ایک دن عدالت دے اندر ایک کیس آ گیا ہے تے کیس بڑا انوکھا جیا ہے، کیس بڑا انوکھا جیا ہے۔ نکا دو ویر نے آپس دے اندر لڑ پے نے، آپس دے اندر جھگڑا ہو گیا ہے تے جاننا جھگڑا کسے پلاٹ مکان دکان تے دنیا تو نہیں ہویا، اے جھگڑا اس گل تو ہویا ہے۔ نکا ویر وال چٹے نے تے بڑا پچ جاندا ہے پیا، غالباً 60-62 سال دی عمر ہوے گی اس ویر دی۔ اس عدالت چ کیس کر دیتا ہے، وکیل نال کیس ہویا ہے۔ اے کہہ لگا جج صاحب میری بڈھی جی ماں ہے، 90-100 سال دے قریب میری امی دی عمر ہے تے میرا ویر مل ماری بیٹھا ہے، میں بھی اپنی امی نو گھر لے آنا چاہنا، میں بھی اپنی ماں دی خدمت کرنی چاہنا، میں بھی اپنی ماں دیاں دعاواں لینیاں چاہنا وا۔ اللہ اللہ ڈر صاحب میرا ویر جڑا ہے نا میرے تو بڑا میرا ویر ہے، اللہ دی عمر 70-72 سال تے نیڑے ہوے گی، وہ اپنی ماں نو اپنے گھر رکھی رکھدا ہے، میرے گھر آن نہیں دیندا، آپ ہی خدمتاں کری جاندا ہے تے ادھر دنیا حیران ہے، جج صاحب حیران نے۔ خیر میں ویراں نال دکاناں تو لڑدیاں تے ویکھیا ہے، او پلاٹاں تو لڑدیاں تے ویکھیا ہے، وٹاں تو لڑدیاں تے ویکھیا ہے، پر ویراں نو آپس دے اندر ماں میری ہے، ماں نو میں اپنے گھر لے کے جانا، اس گل تو لڑدیاں نہیں ویکھیا۔ جج صاحب نے تاریخ لکھ دیتی، انہاں کہا فلان تاریخ نو آیا جے تے اس مقدرہ والی ماں نو بھی لے کے آیا جے، اس قسمتاں والی ماں نو بھی لے کے آیا جے، جس ماں دے تسی پتر ہو تے اپنے ویر نو بھی لے کے آویں۔ او لوکو لاہوریو تاریخ طے ہو گئی ہے، یہ جناب والا تاریخ دا دن تے لوگ اس کیس نو سنن نہیں جمع ہو گئے۔ کیس بڑا عجیب جیا کیس ہے، کیس بڑا نرالا جیا کیس ہے۔ عدالتاں دے اندر کیس ہوندے نے، قتلاں دی ہوندے نے، زناواں تے چوریاں تے ڈکیٹیاں تے جھگڑیاں دے ہوندے نے۔ اے عجیب ہی کیس آ گیا ہے، اے عجیب ہی معاملہ آ گیا ہے۔ اللہ اللہ ہونے دوویں ویر آ گئے نے تے نہ دی بڈھی جی ماں بھی آ گئی ہے جڑی ویل چیئر تے بیٹھ کے لیاندی گئی ہے۔ اللہ اللہ عدالت لگ گئی ہے، لوگ بڑے حیران کھڑے نے۔ کیس بڑا عجیب جی ہے تے دوویں ویر ایک ادھر کھلوتا ہے ایک ادھر کھلوتا ہے تے ایک دی 60-62 سال عمر ایک دی 70-72 سال عمر ہے تے نکا ویر ادھر جناب والا جج صاحب نے کیس سننا شروع کر دیتا ہے۔ ادھر جناب والا کیس شروع ہویا نا انہاں کہ ہاں جی تسی بولو نا۔ نکے ویر نو آکھیا او ساکیا جی مینوں میرا ویر اے ویر اے مینوں بالکل ماں نو گھر نہیں لے کے جان دیندا، میں بھی تے خدمت کرنی جانا، اے میری بھی تے امی لگ دی ہے میری بھی تے ماں لگ دی ہے۔ ادھروں بڑے ویر دی گل جناب والا سنی گئی۔ اس ویر نے آکھیا کہ میں کیویں جان دیاں میں وڈا ویر ہاں میرا حق زیادہ ہے۔ ادھر جج صاحب نالے کیس سنی جاندے نے پے تے نالے اکھاں ڈلدیاں نے پیاں۔ جج روئی جاتا ہے حیران ہوئی جاتا ہے پیا، اپنی تھان تو اٹھی ہے لوگو اپنی کرسی تو اٹھی ہے تے اس بڈھی ماں دے قدماں چ آ کے بیٹھ گیا ہے۔ اس بڈھی ماں دے قدماں چ آ بیٹھ کے آندا ہے اماں اج تیرے پتراں دوواں دی گل سن کے میرے کلیجہ بڑا راضی ہو گیا ہے۔ وہ آندا ہے اماں نو میں لے کے جانا ہے، وہ آندا ہے اماں نو میں لے کے جانا ہے۔ اور دنیا سے والا کدی انج بھی سنیا نے اور نہیں تے اکثر اور میرے معاشرے دے اندر ماں باپ بڈھے ہو جانا پتر دھکے دیندے نے، ماواں نو اوٹوما چ داخل کرا دیندے نے، ابیاں نو اوٹوما چ داخل کرا دیندے نے۔ اس گل تو کدھر مرن تے کدھر جان چھٹے ساڈے پتراں نو جراثیم لگ دے نے، مر جان ایسیاں اولاداں، رڑ جان ایسیاں اولاداں۔ اللہ
نہیں چاہیے سی اولاداں جڑیاں جوان ہو کے ماں باپ نو اینی گل کہن ابا ماں مر دے کیوں نہیں دے جان چھڑ دے کیوں نہیں دے اور ماپیاں نو تکے مار دیاں تے دنیا نے سنیا ہے پر ماں نو میں لے کے جانا ہے اج دا اتفاق بھی گھٹ ہی ہوندا ہے اج دی محبت تے اتحاد دی گل بھی گھٹ ہی ہوندی ہے اللہ اللہ ادھروں جج بھی روندا ہے پیا تے ساری عدالت دے اندر جناب جڑا اس گل نو سندا ہے پیا آپ دیدا ہوئی جاندا ہے پیا تے جج صاحب آندے نے اما تو دس تو کدھر جانا چاہنی ہے تے ماں بولی تے آندی جج صاحب پہلا اے تے تو سنا تسی میرے قدماں چ کیوں آ کے بہ گئے ہو تہاڈی کرسی تے ہوئے نا تسی اوتھے جناب والا گیز سنانا ہے تے جج نے لمبا جیا ہوکا پڑیا ہے حال ہے کہ آندا ہے اماں اج کیس ہی ایڈا چنگا ہے میرا جی کردا ہے میں تیرے قدماں چ بیٹھ کے سنا اللہ اللہ میں تیرے قدماں چ بیٹھ کے اج فیصلے سناواں او لوگو سنیا جے ذرا اے جناب والا اما رو کے آندی ہے جج صاحب اے دوویں پتر میرے لیے ایک برابر نے اوے ماواں تے فرق نہیں نہ کردیاں ماواں پتراں تے دھیاں دے درمیان فرق نہیں کیتا کر دے او سیاڑے ماں باپ دیاں تے پتراں دے اندر فرق نہیں کر دے ایمان والے انہاں دے اندر انہاں نوں ملا کے رکھ دے نے اتحاد قائم کر کے رکھ دے نے محبتاں قائم کر کے رکھ دے نے تے ماں رو کے آندی ہے جج صاحب میرے لیے دوویں اکو ورگے نے مینوں جدھر آکھو کہ میں ٹر جاواں گی فی الحال میں وڈے پتر وا 10 سال تو رہ رہی ہوں ادھر جناب والا جج صاحب نے کیس دا فیصلہ کیتا ہے جج صاحب نے آکھیا وڈا ویر جڑا ہے دوویں بزرگ نے ہے آپ بزرگ ہو گئے نے بچیاں پوتریاں دوتریاں والے ہو گئے نے تے ماں تو لڑتے پھردے نے امی میری ہے امی نو میں لے کے جانا ہے ادھر جناب والا جج صاحب نے فیصلہ سنایا جج صاحب آندے نے وڈا پتر اینی دیر تو خدمت کردا ہے پیا ہن نکے نو بھی موقع دینا چاہیے ہن نکے ویر نو بھی موقع ملنا چاہیے او بھی ماں دیاں خدمتاں کر لے کیس دا فیصلہ لاہوریو جوانوں بزرگو کیس دا فیصلہ ہو گیا ہے تے در نکا ویر خوشی خوشی ماں نو چمدا قدم تے ہاتھ چمدا اپنے گھر لے گیا تے دنیا نے ویکھیا او بندہ جڑا بڑا ویر سی عدالت چ کھلو کے کیس سن کے انج پیا روندا ہے جویں نکا معصوم بچہ ماں تو جدا ہو جاندا ہے انج روندا ہے پیا او کے لے کے لوگو سعودی عرب دے اندر اے معاملہ بڑا ہائی لائٹ کیتا گیا اس بزرگ بابے دیاں تصویراں بڑیاں وائرل ہوئیاں روندے نو اخباراں تے تصویراں لگ گئیاں سرخیاں لکھیاں گئیاں کہ اے بابے ہوری اپنی امی دی جدائی تے بچیاں وانگ روندے نے پے انج بابا روندا رہ گیا ہے او لوگو اینی محبت اینا پیار اینی ماں نال رضا اینا اتفاق ماں نال اینا دوواں ویراں دا تے کچھ عرصہ گزری ہے نکے ویر وال ماں چلی گئی ہے تے وڈا ویر جڑا ہے کچھ عرصے دے بعد چند مہینیاں دے بعد ماں دی جدائی دا صدمہ ماں نو ملدا تے ہے اتفاق نال جا کے ویر نال اور کوئی جھگڑا نہیں ملدا تے ہے پر اس بابے نو اے ہوکا لے گیا ہے اے غم لے گیا ہے کہ میری امی میرے گھروں ٹر گئی ہے میری بڈھی ماں میرے گھروں ٹر گئی ہے اے جناب والا اے ہوکا ہی دل نو لایا ہے
غم دل نو لایا تے بابا ماں تو پہلا دنیا تو ٹر گیا ہے، اس جان تو رخصت ہو گیا ہے۔ اور لوگو انج دی محبت ماواں نال کریا کرو، انج دا پیار اپنے ماں باپ نال کریا کرو، انج دا اوے ماں ناراض ہو جائے تے پٹی بچے لے کے نکل جانا، اینو کوئی عقل مندی نہیں آندا۔ ابو ناراض ہو جائے تے لڑ پڑ کے آکھنا لو ماں پیو میں ٹر چلنا دے، میں اج دے بعد نہیں ہونا۔ نا نا ویریا نا نا، ماں پیو نو ایویں نہیں آکھیدا، ماں باپ نو انج دیاں گلاں نہیں کری دیاں، نہیں دکائی۔ ہاں کدی غصے چ آ کے ماں باپ تو جملے بول ہی چڑھ دے نے، دو چار گلاں ماں باپ کاری چھڑ دینے، پر تینوں نہیں پتا تیرے ماں باپ دا دل کنا نرم ہے۔ کملیا تو تے اکھاں تو چلو جانا ہے، تیری ماں نے ہوکیاں لیندیاں رہنا ہے، اس ڈر دیاں نہ کسے نو دسنا ہے تے کلیاں بہ کے اللہ دے سامنے روندیاں رہنا ہے۔ اللہ میرا پتر میرے نال لڑ کے ٹر گیا ہے، ماما نو ناراض نہ کری لوریا، اپنے بڈھے باپ نو ناراض نہ کری، اور نہیں تے میں روندے ٹکرا مار دے ویکھے نے۔ باپ ناراض سی تے ناراضی دنیا تو ٹر گیا ہے، منا ہی نہیں سکیا۔ ماں ناراض سی تے ناراضی دنیا تو ٹر گئی ہے، منا ہی نہیں سکیا۔ امی ابو نو راضی نہیں